پیاریو، اج تہاڈے نال اک ایہو جہی مہان ہستی نال ملاقات کرانے آں، جیہڑے پنجابی لہر دی جیندی جاگدی تصویر نیں۔ مہان کھوج کار، ساڈے استاد، ایڈیٹر، شاعر، صحافی تے کہانی کار نیں۔ ہور بہت سارے تمغیاں دے نال نال تمغۂ امتیاز تے کینیڈا توں دھن ایوارڈ وی ایہناں نوں مل چکیا اے۔ کئی کتاباں دے لکھاری نیں۔ پاکستان وچ لپی بارے اک اتھارٹی دا درجہ رکھدے نیں تے ساری حیاتی ایہناں پنجابی لہر دے ناویں لا دتی۔ اپنی حیاتی بارے اک پنچھی جھات۔ میری پیدائش جی لالہ موسیٰ، ضلع گجرات دی۔ ویسے میں اوتھے کدی وی نہیں رہیا۔ لاہور توں تعلیم دا آغاز ہویا۔ ساڈے والد صاحب دی عادت سی کہ سانوں گھر تیاری کراندے سن تے کچی پکی چ نہیں سی داخل کراندے۔ اسی سارے نو بھین بھائی ہاں تے نو دے نو کم از کم دوجی چ داخل ہوئے، بلکہ ساڈی اک بھین تے ڈائریکٹ تیجی چ داخل ہوئی سی۔ لاہور دے وچ میں تعلیم حاصل کیتی۔ پنجویں توں بعد والد صاحب دی ٹرانسفر ہو گئی، ایئر فورس وچ سن۔ اسی ڈھاکہ چلے گئے بنگال دے وچ۔ اٹھویں تک میں اوتھے پڑھیا۔ اٹھویں دے وچ ساں کہ 71 دا زمانہ آ گیا، اسی فیر واپس آ گئے تے ایتھے فیر لاہور وچ میٹرک، ایف اے وغیرہ کیتا۔ ایف اے توں بعد باقی بی اے، ایم اے شیم اے میں پرائیویٹ کیتا۔ تے اس طرح ہی تعلیم زیادہ تر لاہور وچ رہی اے، تھوڑی جہی بنگال دے وچ۔ سر، تسی ملازمت دا آغاز کتھوں، کتھے کتھے کردے تسی لاہور تک اپنی؟ نہیں، لاہور تے رہے نا، والد صاحب ایئر فورس سن، لاہور وچ اسی رہندے ساں۔ اس توں بعد والد صاحب ریٹائر ہوئے تے سارے گھر والے لالہ موسیٰ چلے گئے۔ میں اس توں بعد بہانہ بنا کے تے لاہور آ کے ماموں کول رہن لگ پیا تے ریلوے دے وچ ملازمت کر لئی۔ اس توں بعد پرائیویٹ پڑھدا گیا، بی اے کیتا، ایم اے کیتا تے لیکچر دیاں پوسٹاں آئیاں، میں اپلائی کیتا تے سلیکشن ہو گئی، میں ٹاپ کیتا سی۔ تے پہلی پوسٹنگ خیر نال گورنمنٹ کالج ساہیوال دے وچ ہوئی، جتھے بڑے پیارے پیارے شاگرد ملے، کجھ ورکر اج وی کم کر رہے نیں پنجابی دا، آتش کیانی صاحب ایس ویلے وی موجود نیں۔ تے ہور کئی، ہن تاں دوست ہو گئے نا، شاگردی کاہدی رہ گئی، شاگردی 30 سال، 40 سال پچھے رہ گئی، تے دوست نیں تے کم کر رہے نیں۔ ساہیوال اک ایسا شہر اے جیہڑا دل وچ وس جاندا اے۔ اوہ میں نواں نواں گیا تے اک ساڈے پروفیسر صاحب سن، اوہ کہن لگے، "تسی یقیناً ساہیوال وچ رہ پوو گے پکے۔" میں مذاق نال کہیا، میں جی میرے من دے وچ تے لاہور وسدا اے۔ لاہور نہ ہوندا تے یقیناً ساہیوال ایسا شہر اے جیہدے وچ رہیا جا سکدا اے۔ خوبصورت، پرامن تے اچھے لوکاں دا شہر۔ تے لاہور دی لاہور ہی اے فیر۔ سر جی، تہاڈی پنجابی لئی بہت بڑیاں خدمات نیں۔ سویر انٹرنیشنل، لوکائی دے نال نال ہور تہاڈیاں کیہڑیاں کیہڑیاں کتاباں پنجابی زبان چ؟ کتاباں میریاں کوئی 26، 27 کتاباں نیں ایس ویلے۔ تے ایہہ مہنا، شفقت علی مرزا صاحب نے لکھیا سی کہ اک مہنے نے اک پنجابی ورکر پیدا کر دتا۔ چھیویں میں پڑھدا ساں تے استاد محترم، بنگال سے سی، استاد محترم کلاس وچ پتہ نہیں کس وجہ نال، کیوں کہ ایویں کہیا کہ پاکستان میں دو ہی زبان ہے، بانگلہ اور دوجا اردو جو ہے، اوہناں کہنا سی۔ تے میں کھڑا ہو گیا ایویں بغیر سوچے۔ تے استاد محترم نے انج کر کے اکھاں چک کے میرے ول ویکھیا، اشارہ کیتا، "کی گل؟" میں کہیا، "سر، پنجابی۔" تے استاد نے طنزیہ ہاسا ہسیا، "ہی ہی، اس زبان کا کوئی ہستی نہیں ہے۔" اچھا، میں تھوڑی جہی غصہ جیہا آیا، اوہناں ویکھ لیا، "یہ پنجابی میں کوئی اخبار ہے، کوئی رسالہ نکلتا ہے، کوئی کتاب ہے؟" ہن پنجابی بچے نوں کتھے پتہ ہوندا اے کہ رسالہ تے اخبار چیز کی ہوندی اے تے اوہ کتھے نکلدا اے۔ تے اوہ فیر جدوں میں سیانا ہویا، دنیا دے وچ پیا، تے میں سوچیا کہ میں اخبار وی کڈھاں گا، رسالہ وی کڈھاں گا، کتاباں وی لکھاں گا۔ تے میں فیر ورکر بنن نوں ترجیح دتی۔ اللہ دا شکر اے کہ چل رہیا سلسلہ۔ سر جی، بہت سارے پنجابی پروفیسرز پنجاب چ موجود نیں، لیکن اوہناں چوں اکثریت پنجابی لہر نال نہیں جڑی ہوئی، جد کہ تسی، اسی ویکھدے آں ہر فنکشن تے، ہر تہوار تے، ہر پنجابی ایونٹ تے تسی پیش پیش ہوندے او اور ورکر دی طرح کم کردے او، جیہڑی تہاڈی عظمت دا بہت بڑا ثبوت اے۔ تے تسی ساری زندگی درس و تدریس نال وی گزاری، تے کیا تسی اج دے پنجابی نوجوان نوں کوئی پیغام دیو گے؟ نوجوان نوں تے پیغام تے میں پڑھاندیاں وی ایہو دے رہیا کہ پنجابی بولو، پنجابی پڑھو، پنجابی لکھو، پنجابی نوں وقت دیو۔ تے الحمدللہ کہ ایسے استاد موجود نیں۔ کرامت علی مغل صاحب نیں پنجاب یونیورسٹی چ، محبت دا تعلق چل رہیا اوہناں نال۔ اوہ میرے کول پڑھے نیں ایف سی کالج دے وچ۔ تے ایسے ہے نیں ورکر جیہڑے پنجابی دا کم کردے نیں۔ بہرحال، ایہہ منن والی گل اے، تسی ٹھیک کہیا کہ پنجابی پروفیسر جیہڑا اے اپنا کردار ادا نہیں کر رہیا۔ بنگالی تحریک اے نا، جیہدی وجہ نال بنگلہ دیش تے خیر بنیا، 21 فروری ماں بولی دیہاڑ وی بنگالیاں دی جدوجہد دا نتیجہ اے۔ تے اوہ مادری زبان دا کم کردے نیں۔ ہر استاد جیہڑا نا، اوہ ورکر سی بنگالی دا۔ پنجابی دے نال بدقسمتی نال ایسی گل نہیں، پر اوہناں نوں اپنا فرض ادا کرنا چاہیدا اے۔ اک تے روزی روٹی ہوندی اے، اوہ تے کجھ وی پڑھا کے کسے وی نوکری نال مل جاندی اے نا۔ کوئی مشن ہونا چاہیدا تے ساڈے واسطے، پنجابیاں واسطے بہترین مشن ایہہ اے کہ ماں بولی لئی کم کرن، ماں بولی نوں ترقی دین، ایہدے ورکر پیدا کرن، تے جے اوہ اپنا فرض ادا کرن گے تے انشاءاللہ اک دن پنجابی اپنا حاصل کر لے گی مقام جیہڑا کھویا گیا اوہدے کول، انشاءاللہ۔ سر جی، بہت بہت شکریہ جی، تسیں اپنا قیمتی ٹائم دتا جی۔ تسیں مینوں جی، پنجاب سدا۔